نبی آرام فرما ہے چادر رسول دے ہتھیں وچے اے ای لوہن دی وسطی چاون والے رسول دے کلمہ پڑھن والے میں کو نبی دی عزت دی قسم میں حق نہ دساواں میں کو رسول دا کلمہ نصیب نہ تھیوے امت کو نہیں دسایا گیا کہ مصطفیٰ دی چادر دا کیا مقام ہے اے رسول دی او عزت والی چادر ہے جڑی پاک محمد دے سجے موڈھے تے آوے قرآن دا انداز میاں ہوندے کھٹے موڈھے تے آوے چادر رسول چاہتی ہے ٹھڈی مٹھی رت ہے نبی چادر پاتی ہے سر انور تلے دیتی ہے ایڈو قدمین اچ دیتی ہے بیت المعمور دا خطیب ہے معاشر تلک ایک دو دن نہیں صبح معاشر جس طرف جس جگہ یہ ہوا جائے گی اس حلالی موالی کا وعدہ رہا یا علی کی صدا جائے نبوت دا 10واں سال طائف تو واپسی جی بسم اللہ بابا یہ تیرا 50 نہیں 50,000 ہے این دور دے وچ لوگ سلام دا جواب نہیں دیں دیتے بابے دعا بھی دیتی ہے تے نوٹ بھی بڑا دیتے ترا سبحان اللہ اچھی آکھو میں تربیت کریں میں انہیں نسلیں کو انہیں چھوٹے چھوٹے بچے کو سکھیں دا بیٹھا اے محبت رسول ہے کو انجیکٹ کر بے ادب نہ بڑھان دے ترکڑی ہاتھے چ نہ پکڑا کوئی اصحاب دا مقام بتا تولے کوئی نبی دی آل کو بتا بھونکے نہ متھے دے محراب کم آمنے نہ ڈاڑھا کم آمنے نہ خالی نعرے کم آمنے جے کو یار رلے سمھائے اوندا بھی احترام کر جندے دروازے دے اتے ون کے نبی آیت تطہیر پڑھ کے سلام کیتے نبی دی دھیدہ بھی حیا کر نبوت دا 9واں سال طائف تو واپسی ہے میرے پاک رسول دی جسم مبارک چھلنی خون وہندہ ودے نالین مبارک تر بتر حتیم کعبہ دے نال گھر علی دی بھین دا نا ہے بی بی ام ہانی ایک خاص چار پئیے منجائے منجے دے اتے بستارے جرا وچھایا ویندے لایا ویندے بھین این بسترے دے اتے کہیں بے کو باہر نہیں دیں دی کہ میرے بھرا محمد ہائے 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 آج دل ڈکھیا ہویا اکھی وچو ہنجوان خون وہدہ ودا کیفیت ہے کہ درمیان ایک فرشتے آگیا کہ ادو علی المشرکین یا رسول اللہ او پیغام دیندہ بیٹھے آج تے ہاتھ چاچا تو آدھی چوپ تو صدقے ہوئے آج تے لب حلا چا محبوبہ تو آگ تسی این پہاڑ کو اتھو این کو اتھو دوہائیں کو ملے ساں انہیں کو ملیا میٹ کر کے رکھ دے ساں داد میں جناب کو لوگ ہنیے زبان نبوت بولیے انی لم ابعث لعانن ولیکنی بعثت رحمتن مالک اگر انہیں تے پتھر و سامنے ہانی میں محمد کو رحمت کہنے واسطے بڑھے انہیں دے اتے پتھر و سامنے ہم میں محمد کو رحمت کہندے واسطے بڑھایا این دکھی دل دے نال جنہ نبییں دا نبی آئے بھین دے گھر پہنچے آمن تو بعد رحمت للعالمین نبی پیغمبر کائنات ہادی برحق فرمایا ام ہانی آج چار پئی ہٹاؤ چٹائی بچھاؤ میں محمد فرش زمین دے اتے آرام کرنا چاہنا راز کیا ہے حقیقت کیا ہے چار پئی ہٹ گئیے چٹائی ویتھ گئیے نبییں دا نبی آرام فرما ہے چادر رسول دے ہتھیں ویکے اے این لوہن دی وسطی چاون والے رسول دے کلمہ پڑھنا لیو میں کو نبی دی عزت دی قسم میں حق نہ دساواں میں کو رسول دا کلمہ نصیب نہ تھیوے امت کو نہیں دسایا گیا کہ مصطفیٰ دی چادر دا کیا مقام ہے اے رسول دی او عزت والی چادر ہے جڑی پاک محمد دے سجے موڈھے
ہے ٹھڈی میٹھی رت ہے نبی چادر پاتی ہے سر انور تلے دیتی ہے ایڈو قدمین اچ دیتی ہے بیت المعمور دا خطیب ہے فرشتے دا سردار ہے معلم الملائکہ ہے 600 پریں دا مالک ہے جتھاں گئے جیندے کولو گئے سردار ملائکہ بن کے ہے واحد بوہا میرے پاک مصطفیٰ دہا جملہ سنائے کوئی پیدائشی بخیل ہوئے تو چوپ رہوے جے کو رسول دے کلمے دی لذت آوے دادو ہو دے وے قبلہ جیندے کو گئے سرانی صاحب جتھاں گئے سردار ملائکہ بن کے گئے واحد بوہا کملی والے مصطفیٰ دا ہے جبریل جدن بھی ہے محمد بوہے تے مدینی والے پاک محمد دا نوکر شان مصطفیٰ مقام مصطفیٰ آج جبریل جو ہے انداز وکھرا رخ وکھرے گفتار وکھرا آدھا کھڑے انی قلب تو مشارق الارض و مغاربہا ہے تو آدھی چوک تو انی قلب تو مشارق الارض و مغاربہا ولم اجد رجلا افضل من محمد ولم ارى بیتا افضل من بیت بنی ہاشم جبریل آدھے وے سونہا تیرے ہی نورانی چہرے دی قسم تیرے مکھڑے دی قسم تیری صورت دی قسم تیری سیرت دی قسم میں خدا دی خدائی پھر کے آنا پیا شرق نٹھے غرب نٹھے شمال نٹھے جنوب نٹھے ہر فرد نٹھے ہر مرد نٹھے سونہا ای نتیجے تے پہنچا ای رب دی پوری دھرتی دے وے تینجیاں رب ڈوٹھا بڑھایا ہی نہیں گولڑے والے سیدہ کیول ترجمہ میں کیوں نہ کرا او سید زادہ آل نبی اولاد علی مہر علی آدھا بیٹھا مکھ چندر بدر شاسانی ہے مٹھے چمک دی لاٹ نورانی ہے کالی ظلم دے آنکھ مستانی ہے مخمور اکھی ہن مد بھریاں اطریف و سلام من طلعت ہی وشد و بدا من وفرت ہی فسکت ہنا من نظرت ہی نینان دیا فوجہ سر چڑیاں دو ابرو قوس مثال دیسن یانو کے میاں دے تین چھٹن لبا سرخا کھاں کے لال یمن چٹے دند موتی دیا ہن لڑیاں آقا تینو حسرت دا عنوان آکھاں تینو اکھیاں دا قرآن سچ آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تھی شان ہائے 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 حسان کوئی میں نہیں چادرہ مل جا ممبر تے پاک محمد بھی لائے فرمایا حسان او دل دکھینن تو میرا دل ٹھا نبی دعا کیا کہ اللہم اید ہو بروح القدس مالک میں محمد دو انہیں کو چوپ چکرا ہوا سہیں کوئی اوکھی جاتے آنا بیٹھے جی بسم اللہ جرے پیستے میرا بچہ ترٹ کے بیٹھے ہو کو تو آکو گھٹیے چاک چھو جانے وڈے سارے ہی وے سمجھے کرو تُسا نبی دی سیرت نال پیار نہ کرے سو تے کون کرے سی حسان سامنے بیٹھے فرمایا حسان پڑھ نات نبی دی نات دے ہوتے خوش تھی ونا مدینے آلے دی سنت تُسا جی میں داد لیتی ہے میرا ہاں کام بگئے پتہ نہیں کیرے جگرے نال داد لیتی ہے اللہ منہ زبان لیتی ہے تے مفتی صاحب میں آدھارانا پڑھے کلمان دل ویچ بغض رکھے انجے دل بایمان دا کیا فائدہ جنہے اندر دا مارے انسان ونجے انجی سکھنی جان دا کیا فائدہ کھڑا دارتے ہوئے کرے چور چوری انجے نگران دا کیا فائدہ جری ذکر نبیت بولے نا بدبخت زبان دا کیا فائدہ یار دی تعریف سن کے کوئی 100 دیں دے کوئی 50 دیں دے کہیں دے ہتھیں جو آندیے لٹا دیں دے تے جرم سناوان اللہ حسان ہے سنان اللہ مصطفیٰ ہے اکھ نال اکھ ملیے
ہے اڈو زبان چلیے اڈو یار دے چہرے دی تلاوت تھئیے تے حسان وج دے چاہ کیا کہ وَأَحْسَنُ مِنْكَ اس میں تفضیل جان دے ہو سو علماء وَأَحْسَنُ مِنْكَ لم ترکتو عینی وَأَجْمَلُ مِنْكَ لم تلد النساء خلقت مبرأ من کل عیب کانک قد خلقت کما تشاؤ جامی جیاں جوان مدینے دی گلی دے وچ بمبوٹے دے دعوت دے بمبوٹے دین دے جینے جامی رو کے آدھے آج حسن ملی ہے خود آج حسن ملی ہے خود شور بجہاں کر دی ہر زخمی و بسمل را مصروف فغاں کر دی بے جرم و خطا قتلم از ناز بتا کر دی خود تیغ زدی پر من و نام دیگراں کر دی سرائکی آلے آئے کہ ساری بولی کیوں نے پردہ دنیا کو کیوں نے سنے دا کہ تو رہبر حسن دی نگری دا دیدار کرا سارا حج تھی تو رابر حسن دی نگری دا دیدار کرا سدا حج تھی وے پا میم دے برکے محبوبہ کوئی بیٹھے مجمع دے ویٹ سننا لا پا میم دے برکے محبوبہ ذرا سامنے آ سدا حج تھی وے تیرے حسن جمال دی حد کہنی ذرا پردہ ہٹا سدا حج تھی وے ناشاد نصیب کو بھاگ لگن سارے ویڑے آج ٹھڈی مٹی روتا ہی رسول چادر چاہتی ہے سر انور دے تلے رہتی ہے قدمین دے تلے رہتی ہے جبریل صدرہ چھوڑے فارش زمین تے آئے آکے رب دا پیغام سنامنا ہا ان اللہ اشتاقا الہ لقائکا یا محمد لیکن پیغام کی میں سناوے جبریل منظر لٹھے محبوب آرام فرمائے رابطہ رب نال کر کے صدرہ دے خطیب نے آکھے مولا تیرا پیغام میں سنامنے محبوب کو سناما کی میں تیرا یار تے آرام فرما ہے آواز کبریا آئیے جبریل خبردار خبردار ادب دے دامن کو نہ چھوڑی اتھا ساہ گھن سے سانسیں دا شور بے ادبی شمار ہو سی لا ترفعو اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون خبردار عبادتہ ایک ہوندے ضابط بیا ہوندے حابت ہوندے گھننا تے ولا دیمنا ضابط ہوندے گھننا تے ولا دیمنا لیکن حق دے بارے فرمائے گھننا تے ول نام و نشان مٹا دیمنا فرمایا متھے دے محراب نہ دیکھسا ہائے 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 مونڈھے آلے بار نہ دیکھسا تسبیح دی گٹکار رب رب کر دے بڈھے ہو گئے ملا پنڈت سارے ہائے ہائے مسلمانوں اے چار پانچ جوان جرے کھڑے ہو میرا بچہ اے ٹھیٹھر لگا پئی تھا ہاتھ مک گئی ہے بھائی رب رب کر دے بڈھے ہو گئے ملا پنڈت سارے رب دا کھوج قرآنہ لبا کر کر سجدے ہارے رب تو تیرے اندر بیٹھا زبان ہلائے رب تو تیرے اندر بیٹھا ہن ویٹ قرآن اشارے پر بلے شاہ رب اونوں ملدا جرا یار تو تن منوارے بلے شاہ رب اونوں ملدا جرا یار تو تن من میں کتب سیر دا مطالعہ کیتے ابن جوزی کو پڑھے امام ابن جریر تبری کو پڑھے جبریل کھڑا سرانے آلے پاسو اللہ دڑکا دے کیا کہ جبریل اے پاک مصطفیٰ دی بارگاہ ہے سرانہ چھوڑ قدمی آلے پاسے آ میں کو معاف کرائے میں صوفیانہ ترجمہ علماء کرنے قبل قدمے دی انڈیکیشن کر کے اللہ فرمائے جبریل قدمے آلے پاسے آ چادر ہٹا لب چا یار دے تلویں دلا
این جا دے ہوتے این ٹائم این مجمع دے وچ اتنی ہی داد بن سکتی ہے جیری تسا دیتی ہے لطف چاون واسطے ہن جتنا چا کوئی شرم آوے منہ تلے کرائے وال جملہ سنائے فرمایا جبریل سرانہ چھوڑ قدمے آلے پاسے آ چادر ہٹا لب چا یار دے تلویں تے لا جدن محبوب جاگ پوے سنیا سنا نوکر بڑھ کے وال ساری بارگاہ دے وچ حکم خدا بندی کو منن واسطے جبریل سرانہ چھوڑے قدمے آلے پاسے آئے پہلے تے آرام کرنے ان چار پئی تے چار پئی نہ ہی تڈی تے چٹائی ہے فرش زمین پڑھے لکھے احباب بیٹھے ہو کوئی میتھ دا سٹوڈنٹ ہوئے میں کو سمجھاوے اے ہے 90 دا اینگل اے ہے 180 دا اینگل زمین آلا کوئی بندہ اتھائیں میں کو تجربہ کر کے دساوے کھڑے کھڑے کوئی زمین تے ستے ہوئے دے قدم چوم گھنے اللہ دا حکم منن واسطے فرشتے دے سردار میرا دلہ دے ہاتھ چاہتے حسن چاہے حسن گوڑیں تے لائے حسن گوڑے چاہتے حسن زمین تے ٹکائے حسن وال لب چاہے حسن وال چادر ہٹائی حسی چادر ہٹامن تو بعد ہاتھ زمین تے لامن تو بعد اپنے لب محمد دے تلویں تے لامن تو بعد جبریل تے کو اجنوی سمجھ نہیں آئی جبریل تے کو دسایا کیا ہے جبریل کے ہر شاید ہوتے کفر شرک دے فتوے نہ لایا کر عقل دا اندھا سجدہ کرنا اور ہوں دے پیارے دے قدمے کو چومنا اور ہوں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ شان مصطفیٰ مقام مصطفیٰ